بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ سبحان الذی اسری بعبدہ، پاک او ذات جیڑی اپنے بندے نو لے گئی۔ اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، اپنے بندے نو لے گئی حرم تو لگ کے مسجد اقصی تک، جن نے سیر کرائی اپنے بندے نو مسجد حرم تو لگ کے مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک۔ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، اللہ نے سیر اس واسطے کرائی کہ رب اپنے محبوب اپنے بندے نو اپنیاں نشانیاں وکھائے۔ لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ۔ بے شک اللہ سنن والا ہے تے ویکھن والا ہے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب، وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ صاحبوں اور ساتھیوں، آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ، جس دا عنوان ہے معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، رجب دے مہینے دے اندر بعض نے لکھے ہے کہ رجب دے مہینے دے اندر 27 رجب نو آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ
ذرا گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے حرم تو لگ کے تے مسجد اقصا تک اور اقصا تو پھر 7 آسماناں دی سیر کروائی اور جنت بھی وکھائی جہنم بھی وکھائی. اللہ نے اپنیاں نشانیاں اپنے محبوب نو وکھائیاں اور پھر کول بلا کے تحفہ نماز دا عطا کیتا. اس طرح آمینہ دے لال علیہ السلام نو اللہ نے آسمان دی سیر کیوں کرائی, کیوں اپنے محبوب نو اپنے کول بلایا؟ یہ دی وجہ کی ہے, علت کی ہے. نمبر 1 حضرت اماں جی ختیجۃ الکبریٰ کہہ دو رضی اللہ تعالی عنہ ساتھ چھڈ گئیاں. جدوں کافر وٹے مار دے سن, روڑے مار دے سن, زخمانہ چور ہوندے سن تے نبی علیہ السلام گھر آوندے, اماں جی ختیجۃ الکبریٰ اپنے سر دی چادر جلا کے سوا زخماں چ رکھ دیاں تے نال دلاسے دیندیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. آقا فرماندے نے ختیجہ منو دلاسے دیندی میں پھر دلیر ہو جاندا, پھر مکے دے بازار چ نکلدا, پھر لا الہ الا اللہ دیاں پکاراں تے للکاراں پاندا. اللہ اللہ ختیجہ دلاسے دین والی دنیا تو چلی گئی. نبی علیہ السلام دی ماں تے آقا بچپن چ نے فوت ہو گئی, باپ آپ دے پیدا ہون تو پہلے ہی دنیا تو چلے گئے. آپ دنیا تے یتیم آئے, بچپن دے اندر نے پہلے دادا عبد المطلب بھی چلا گیا. میرے پیغمبر دی نہ کوئی بہن ہے نہ کوئی بھرا ہے جڑا دکھ ونڈائے, جڑا آپ دے کندھے نہ کندھا بنا لا کے چلے, آپ دے قدم نہ قدم ملا کے چلے. تو میرے پیغمبر نو جدوں اماں ختیجہ نے چھڑیا نا فوت ہوئیاں تے نبی علیہ السلام بڑے پریشان. تے ایک چاچا ابو طالب سی جڑا آپ دی کفالت کر رہا سی, آپ دا دفاع کردا سی. چاچا ابو طالب بھی ڈر گیا تے مکے والیاں نے کتے میرے پیغمبر دے قتل دے منصوبے بنا رہے نے, کتے نبی دے گل پاک چ کپڑے پا کے وٹ دے رہے نے, کتے میرے پیغمبر دی کمر پاک تے اوجریاں رکھ رہے نے, کتے میرے نبی دے یاراں نو مار رہے نے. تے میرے آقا یہ سارے مناظر نو ویکھ کے بڑے پریشان ہوئے. تے اللہ نے کہا جبریل میرے محبوب دا زمین تے ہے کوئی نہیں, ہن میرے محبوب نو میرے کول لے آ, میں اپنے محبوب نو اپنے کول بلا کے تسلیاں دینا چاہتا. جدو مکے والیاں نے سارے راہ بند کر دیتے, سارے رستے بند کر دیتے لاہوریو, پھر رب نے آسمان دا رستہ کھولے. سبحان اللہ سبحان اللہ. دیکھو نا میں قرآن دی جڑی آیت پڑھی ہے یہ 15ویں پارے دی بھی پہلی آیت ہے تے سورت دی بنی اسرائیل دی بھی پہلی آیت ہے. سورت دے شروع چ بھی لفظ سبحان آیا ہے اور پارے دے شروع چ بھی لفظ سبحان آیا ہے. تے سبحان آندا کتے وے جتھے بندے دی عقل فہم و فراست علم جواب دے جاندا ہے اوتھے لفظ سبحان آندا. قرآن کے اندر بے شمار مثالاں نے جتھے جتھے لفظ سبحان آیا. یہ پورا ایک جمع ہے, لیکن میں اپنی بات نو زیادہ طوالت نہیں دینا چاہتا. ذرا غور کیجئے, میں 1-2 مثالاں قرآن کو بیان کر کے میں اپنی بات اگے چلانا چاہنا. اللہ نے جدو حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا نا تے فرشتے کہن لگے اللہ اینو پیدا کرن دی کی لوڑ, اسی تیریاں تسبیحاں بیان کرنے ہاں, تیریاں حمداں بیان کرنے ہاں, اسی تھوڑے ہاں عبادت واسطے. انسان نو دنیا تے لے آن لگا ہے, خون ریزیاں کرے گا, تیریاں بغاوتاں کرے گا. ادرا قرآن سن لو, اللہ فرماتے ہیں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً
قالوا اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. کہہ دو سبحان اللہ. اللہ آندے نے اپنے فرشتیاں نو میں زمین دے اتے ایک اپنا نائب خلیفہ لگاواں بنان تے فرشتے آندے نے اللہ جی وہ زمین تے جائے گا فساد کرے گا خون ریزیاں کرے گا اللہ تیریاں بغاوتاں کرے گا وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. اللہ اسی فرشتے تیریاں تسبیحاں بیان کرنے آ تیریاں پاکیاں بیان کرنے آ تے اللہ آندے نے میرے فرشتے ہو قال انی عالم ما لا تعلمون. جو میں جاننا او تسی جان دے. اللہ کنہاں نو کہہ رہے ہیں؟ فرشتیاں نو علم غیب. بولو بولو علم غیب نہیں. اللہ آندے نے جو میں جاننا فرشتے ہو تسی نہیں جان دے. تے اللہ نے نا پیدا کرن تو بعد اس طرح کر کے چمچا ڈوئی پرات یہ چیزاں رکھیاں توا یہ چیزاں ساریاں رکھیاں تے رب آندے نے میرے فرشتیو اے ہن اس طرح کرو. آدم نو رب نے پہلو ہی نہ سکھا دیتے بھی چمچا توا پرات ہانڈی ڈوئی ہے. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما. اللہ نے کیا میرے فرشتیو اے جیڑیاں چیزاں پیاں نے نہ دے نا تے دسو نا. ہن فرشتیاں دی جانے بلا ہانڈی کی ہوندی ہے ڈوئی کی ہوندی ہے چمچا کی ہوندا ہے اے گلاس ہے فلاں چیز ہے. رب نے سارے ہی نا چیزاں سامنے رکھیا. فرشتیو دسو ہن فرشتے کھاندے تے ہے نہیں نہ کوئی چیز پکاندے نے نہ کھاندے نے نہ انہاں نو بولو براز دی حاجت ہوندی ہے. اس واسطے اللہ نے کیا دسو ہمیں نہ فرشتیاں دا علم جواب دے گیا فرشتیاں دی عقل جواب دے گئی ہے. تے ہن کی آندے نے فرشتے فرشتے آندے نے قالو سبحانکا قالو سبحانکا لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم. اللہ قالو سبحانکا اللہ تو پاکے. اللہ سانو تے دا علم نہیں جتھے عقل جواب دے جائے جتھے فہم و فراست جواب دے جائے جتھے بندے دا علم جواب دے جائے اتھے لفظ سبحان آندا ہے. آئیے نا ایک قرآن دا مقام ہور سن لو. ایدہ نائے حضرت عیسیٰ علیہ السلام سورۃ المائدہ تے آخری رکوع ہے پارہ 7. اللہ فرمان دینے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِن كُنتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُیُوبِ. قیامت دا دن ہوئے گا اللہ پاک کہن گے حضرت عیسیٰ علیہ السلام نو کیا تسا آکھیا سی منو تے میری ماں نو الہ من لو منو تے میری ماں نو خدا من لو منو تے میری ماں نو مشکل کشا من لو
تساں کیا سی رب نو چھڈ کے تے مینوں تے میری ماں نو الہ من لو تے اگوں نبی عیسیٰ علیہ السلام کی آندے نے گل بڑی کمال ہے جدوں اے رب گل کہن گے حضرت عیسیٰ بے ہوش ہو جان گے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھدے نے حضرت عیسیٰ دے لولوں دے وچوں خون دے فوارے جاری ہو جان گے تے جدوں نبی عیسیٰ نو ہوش آئے گا تے نبی عیسیٰ کی کہن گے قال سبحانک کی کہن گے قال سبحانک اللہ تو پاک ہے ما یکون لی ان اقول ما لیس لی بحق اللہ منو کی پہنچدا میں یہ گل کواں اللہ جے میں کہی ہے تو تاویں جاننا ہے جے میں نہیں کہی تے تو تاویں جاننا ہے وَإِن كُنْتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَ اللہ جے میں کیا سی منو تے میری ماں نو الہ من لو اللہ تو تاویں جاننا ہے تعلم ما فی نفسی ولا عالم ما فی نفسک اللہ جو میرے دل چے ہو تو جاننا ہے اللہ جو تیرے کولے میں نبی عیسیٰ نہیں جانتا انکا انتا علام الغیوب اللہ غیب دے سارے علم تیرے کولی نے اللہ اللہ ہن پارا نکل آیا 15واں مشرکین مکہ نا کٹھے ہو کے آئے کدے کول میرے پیغمبر دے کول آن کے کہن لگے تو کہنا میں نبی ہاں میں ہے ہی نبی ہاں تے ساڈیاں پھر چند شرائط نے وہ مان لینا پہلی گل ہے سن لو ہن قرآن تے اپنے کلیجے ٹھار لو آندے میں وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَإِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ کبیرا او تکون او یکون لک بیت من زخرف او ترکا فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرؤہ فرمایا مشرکین مکہ دینے آن کے آندے نے محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم اسی ایمان لے آوانگے زمین چو چشمے چلا دے تے باغات بھی اگا دے تے تیرا سونے دا گھر ہوئے او دے اندر کھجوراں تے انگوراں دے باغ ہون او دے تھلیوں دی نہراں چل دیاں ہون یا ساڈے سامنے آسمان تے چڑھ جا اتوں کوئی بدل دا ٹکڑا توڑ کے لیا یا ساڈے سامنے اتے جا تے اتوں ایک کتاب لے کے نازل ہو ساڈے سامنے اسی او کتاب پڑھ لئیے تے اسی تینو نبی مان لوانگے تے آقا فرماندے نے اللہ ایک ہی بیاندے نے چشمے چلا انگوراں تے کھجوراں دے باغ اگا تیرا گھر بھی سونے دا ہونا چاہیے اللہ آیا آسمان تو کوئی ٹکڑا توڑ کے لیا یا ساڑھے سامنے چڑھتے کتاب لے کے نازل ہو اسی پڑھ لئیے اللہ کی آتے نے پہ فرمایا میرے محبوبہ انہاں نو دو ٹوک جواب دے دے ہو یہ تھے ہن عقل کام نہیں کر دی عقل جیڑی ہے علم جیڑا ہے وہ جواب دے گیا ہے تے آقا فرماندے نے کل سبحان ربی پھر کہہ دیں کل سبحان ربی حل کنت الا بشر الرسول محبوبہ کہہ دے میں اللہ پاک جڑے کم تسی آندے ہو میں تے بشر میں مختار کل بولو میں مشکل کشا میں حاجت روا نہیں
قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. عقل جواب دے گئی، لفظ سبحان آیا ہے، اتھے کی کیا سبحان اللذی اسرا بعبدہ. اللہ ہن ایتھے بھی سبحان کیوں آیا؟ عقل نہیں مندی کہ 40 راتاں دا سفر حرم تو لگ کے اقصا تک تے لیلن نکرے، پوری رات نہیں تھوڑے جئی سے. اللہ اللہ آقا علیہ السلام ستے نے حضرت ام ہانی دے کر آرام کرتے نے پہ. آسمان تو جبریل آئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو لین واسطے کون آیا ہے؟ بولیا جی فرشتیاں دا سردار آیا ہے. کنوں لین آیا ہے؟ جیڑا پوری بشریت دا سردار ہے. لین واسطے بھی فرشتیاں دا سردار آیا ہے، تے جنوں لین آیا پوری کائنات دے انساناں دا سردار ہے. حضرت بی بی ام ہانی دے گھر آقا ستے نے، جبریل آندا ہے، آپ نو اٹھاندے نے، اللہ اللہ تے زمزم دے کنویں کو لے جاندے نے. اوتھے جا کے میرے پیغمبر نو لٹا دیتا جاندا ہے، آپ دا جڑا پورا سینہ کھول دیتا جاندا ہے. اے پہلا بائی پاس آپریشن ہے. بچپن بھی آپ دا سینہ چاک کیتا گیا جدو اما حلیمہ دیاں بکریاں چار دے سن. ادو بھی بکریاں چار دیا ہی فرشتے آئے، میرے پیغمبر دا سینہ چاک کر کے نا وچوں دل کڈ کے دھو کے چنگی طرح زمزم دے پانی نہ تے وچ رکھ دیتا. کیوں کہ میں اپنے نبی دا بچپن بھی پاک رکھنا ہے کہ میرا نبی بچپن چ بھی ایسی گل نہ کم نہ کرے تے کل نو کہن محمد تو بچپن چاہ کردا رہا. سونے لعمرو کا منو تیری ساری عمر دی قسم، تیرے بچپن دی قسم، تیری جوانی دی قسم، تیرے بڑھاپے دی قسم، تیری عمر دی ایک ایک رات تے دن دی قسم. اللہ قسمہ کیوں چک دے؟ فرمایا میرے نبی دا بچپن بھی پاک ہے، جوانی بھی پاک ہے، بڑھاپا بھی پاک ہے. اللہ اللہ ایسرا نا سینہ چاک کیتا گیا تے دل کڈ کے دھویا گیا، وچ علم و حکمت رکھ دیتی گئی ہے، تھال انڈیل دیتا گیا، پھر دل رکھ کے سینے نو سی دیتا گیا. سبحان. جگاں دے پیر فرماندے نے سفید رنگ دا ایک کھچر ہوندا ہے جیڑا گدے تو بڑا ہے تے کھچر تو چھوٹا ہے. براق لے آندا جاندا ہے، براق برق وچ ہوئے جدا مانا بجلی، براق لے آندا جاندا ہے. اللہ اللہ سفید رنگ دا براق ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اے دے تے پین لگے نے. یہ اگوں ٹپدا ہے، اگوں نچدا ہے، اگوں ہلدا ہے تے جبریل دے کان چ جا کے آندا براق کیوں ہلنا تے نچنا؟ تینوں پتہ نہیں اج تیرے تے سوار کون لگا ہونا؟ ایویں ٹپن دیا تینوں پتہ نہیں وہ ہستی تیرے تے اج سوار ہون لگی ہے جدے نال اونچا انسان کائنات چ ہے ہی نہیں. آقا فرماندے نے براق جیڑا ہے اے دے تے میں بہ جانا وا تے او دی مہار پھڑ کے جبریل ٹر پیندا. تو انے نبی نوری ہے، ایتھے نوریاں دا سردار ویکھ لے دربار بن کے جا رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. جبریل نے بھی کیا سی اللہ تھوڑے نبی نو اپنے کندھیاں تے نہ لے. جبریل دا 600 پار. فرمایا جبریل تیرے چ نہیں ہمت تے طاقت نہیں، تو نبوت دا وزن کندھیاں تے چک لے. یہ طاقت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی رضی اللہ تعالی عنہ. آقا فرماندے نے جبریل منو لے کے جا رہا بیت المقدس پہنچ جانا وا
بعد نے کیا واپسی تے بیت المقدس نماز پڑھائی، بعد کہیں نے جاندیاں پڑھائی، میں بیت المقدس پہنچنا وا، اوتھے باہر ایک پتھر ہے، او دے نال جا کے میں سواری براق نو جبریل بن دیندے نے، اللہ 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 میں اندر جانا، اگے 1,24,000 کم و پیش انبیاء جمع نے، حضرت آدم تو لگ کے سارے نبی اتھے موجود نے، بما وجود روح نہیں تے نبی نو بھی سیر کرائی بما وجود روح نو نہیں۔ لفظ ابد اتھے آندا جتھے روح تے جسم دو چیزاں کٹھیاں ہون، اگر روح نکل جائے تے جسم جیڑا وہ جسم نہیں رہندا، وہ میت بن جائے۔ اللہ نے بندے نو سیر کرائی بے عبد ہی، آقا فرماندے نے میں جاننا سارے نبی موجود نے، نماز دا ٹائم ہو جاندا ہے، حضرت آدم آندے نے میں شفیع اللہ ہاں، جماعت تے میں کرانی ہے، نوح آندے نے میں نجی اللہ ہاں، جماعت میں کرانی ہے، موسیٰ آندے نے میں کلیم اللہ ہاں، جماعت میں کرانی ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ ہاں، جماعت میں کراواں گا۔ اللہ آندے نے میرے نبیو او عالم ارواح والا وعدہ یاد کرو نا، جدے اتنے تھا کیا سی جڑا آئے گا اسی او دے مقتدی ہوواں گے، او ساڈا امام ہوئے گا، تے جیڑا آج اس وعدے تو پھر گیا، جلدی سمجھ آ رہی، میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی میں مسلے تے کھلونا ہے، میں انہوں نبیاں دی صف تو کٹ کے فاسقاں چ شامل کر دیاں گا۔ ہن اہل عقل آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، اہل توحید آئے ہو، میرے بھائی اے ویکھ لے جتھے نبی دی ذات حاضر ناظر ہوئے کسے نبی دی جرت نہیں ہو مسلے تے کھلو جائے، اگر کوئی نبی سوچے بھی کوئی نبی کھلوتا نہیں کہ اللہ کہتے ہیں میں نبیاں دی صف چوں کر دیاں گا۔ آج نبی حاضر بھی نے، ناظر بھی نے، زندہ بھی نے، کول موجود بھی نے، مولوی جمعہ آپ پڑھاندا ہے، مسلے تے امامت آپ کراندا ہے، ہن ایں تے فتویٰ کیڑا لانا ہے؟ بولیے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لی در پہ براقا گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاگ ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ امام اعظم کون جناب؟ اچھی بولو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا فرماندے نے ثم خرجت فجاء جبریل علیہ السلام بإناء من خمر وأناء من لبن فاخترت اللبن فقال جبریل اخترت الفطرة۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے میں مسجد اقصی جو باہر نکلنا وا تے مینوں دو برتن پیش کیتے جاندے نے، ایک شراب دا ایک دودھ دا، میں دودھ دے برتن نو پیالے نو تھڑ کے پی لینا وا۔ جبریل آندے نے محبوب جی اگر تسی شراب پی لیندے تھوڑی پوری امت گمراہ ہو جانی سی، تساں دودھ پیتا سونیا، تساں دودھ نو پسند فرمایا تے دودھ ایک فطرت ہے انسان دی۔ بچہ پیدا ہوندہ ہے کی پیندا ہے؟ بولو۔ نبی پاک نے فرمایا دودھ کوئی بندہ پیش کرے وہ واپس نہ کریا کرے، بول دے اس واسطے تسی دودھ نو پسند فرمایا ہے۔ آقا فرماندے نے ثم اخذ بیدی فارج بی، فرمایا لوگوں الی السماء الدنیا۔ حافظ ابن حجر نے فتح الباری چ لکھیا ہے جگاں دے پیر فرد دے حبیب علیہ السلام واسطے اس طرح سیڑھی بھی لائی جاندی ہے، سیڑھی دے ذریعے بھی گئے میں تے لیکن ایتھے وے ثم اخذ بیدی
جبریل نے مینوں ہاتھ تو پکڑ لیا تے لے کے آسمان دی طرف ٹر پے. پہلے آسمان تے پہنچ دے نے دروازہ کھڑکایا. کون؟ فرمایا میں جبریل ہاں تے میرے نال محمد. اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. سبحان اللہ سبحان اللہ. ستے رہن صدیق فاروق حوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے. اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی. منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے. اتھوں مار پلاک برا کی اتے لہذے حفت وچ افلا کی اتے. جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے. اللہ اللہ اللہ. جنت دیاں نکلن چیکانے اج رات میراج اڈی کانے. میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے. اللہ اللہ. اور میرے بھائی ذرا گل بڑی غور نہ سننے والی ہے. اتھوں مار پلاک برا کی اتے لہذے حفت وچ افلا کی اتے. جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے. سدرا تے چھٹ جبریلے نو تے برا کو رنگ رنگیلے نو رف رف تے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے. تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا. میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے. لے جا تحفہ پنج نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا. سب سام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے. آندے نے پہلے آسمان تے جانا وا حضرت آدم نہ ملاقات ہوندی ہے. دوجے آسمان تے جانا وا حضرت یحییٰ تے عیسیٰ نہ ملاقات ہوندی ہے. تیسرے آسمان تے جانا وا حضرت یوسف کے نانی مل پیندے نے. تے یوسف کڈا کو سونا سی. آقا فرماندے نے دنیا دا ادھا حسن جناب یوسف نو اللہ نے دے چھڑیا. سبحان اللہ. میں پھر تیسرے آسمان تے جانا چوتھے تے جانا حضرت ادریس علیہ السلام نہ ملاقات ہو جاندی ہے. پنجویں آسمان تے جانا حضرت ہارون نہ ملاقات ہو جاندی ہے. چھٹے آسمان تے جانا حضرت موسیٰ علیہ السلام مل پیندے نے. اللہ اللہ تعارف کرایا جاندا ہے اے موسیٰ علیہ السلام نے اے حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ اے حضرت یحییٰ علیہ السلام نے اے حضرت یوسف. جب تک جبریل دسدا نہیں میرے نبی نو پتہ لگدا. یہ بھی مسلک اہل حدیث دی حقاری ہے. تے اگلی گل بھی سنو. جی آقا پہلو ہی اتنے حاضر ناظر سن پھر جبریل لے کے کیوں گیا؟ وہ بول دے یہ پہلو ہی حاضر سن پھر جبریل لے کے کیوں گیا؟ اگر نبی نو حاضر ناظر سمجھے گا پھر ہجرت بھی ختم پھر واقعہ معراج بھی ختم. میرے آقا جدو زمین تے نے اور جدو حرم چ نے ادو اقصا چ نہیں. جدو اقصا چ نے ادو پہلے آسمان تے نہیں. جدو پہلے آسمان تے نے دوجے تے نہیں. جدو دوسرے تے نے ادو تیسرے تے نہیں. جدو تیسرے تے نے ادو چوتھے تے نہیں. جدو چوتھے تے نے ادو پنجویں تے نہیں. جدو پنجویں تے نے ادو چھٹے تے نہیں. جدو چھٹے نے ادو آسمان ستویں آسمان تے نہیں. میرے بھائی جدو میرے آقا اما عائشہ دے کرنے حفصہ دے کرنے جدو حفصہ دے کرنے ام حبیبہ دے کرنے ام حبیبہ دے کرنے ام سلمہ دے کرنے ام سلمہ دے کرنے ماریا قبطیہ دے کرنے جدو ماریا قبطیہ دے کرنے ام سودا دے کرنے میں قربان جاواں جدو نبی مکے سی ادو مدینے چ نہیں سی. جدو مدینے سی ادو مکے چ نہیں سی. جدو نبی زندہ سی ادو قبر چ نہیں سی. اج قبر چ اج نبی زندہ نہیں.
جبریل دسدا جا رہا ہے تے آقا پوچھتے جا رہے. آئیے نبی علیہ السلام جدو گئے نا نبی موسیٰ نہ ملاقات تے 7ویں آسمان تے جا کے نا حضرت ابراہیم علیہ السلام ملتے ہیں تے نبی ابراہیم فَإِذَا إِبْرَاهِيمُ مُسْنِدًا إِلَى بَيْتِ الْمَعْمُورِ وَإِذَا هُوَ يَدْخُلُهُ كُلَّ يَوْمٍ 70 أَلْفَ مَلَكٍ لَا يَعُودُونَ إِلَيْهِ. جگاں دے پیر فرماندے نے حضرت ابراہیم نہ ملاقات ہوندی ہے تے بیت المعمور دی دیوار دے نال میرے ابراہیم ٹیک لا کے بیٹھے نے. مرکز بیت المعمور چاہن والے ہو او بیت المعمور آسمان تے ایک بیت المعمور ہربنس پورے سے وہ بول دے رہی اللہ انہوں بھی مقام دے اللہ اتنے بھی روڑکا لا دے اچھی کہہ دو آمین. اللہ میری نیت تیری رضا ہے خالص میرے دوستاں دی میرے بھائیاں دی اللہ تیری رضا دی خاطر اللہ اس مرکز نو میرے جان تو بعد قیامت تک آباد رکھے. میرے بھائی حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور نہ ٹیک لا کے بیٹھے نے تے روز دا 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر عبادت کردا ہے تے جیڑا ایک واری داخل ہوندا ہے پر تو او دی قیامت تک واری نہیں آنی. تے اگلی گل جڑی سنن والی ہے او تے کمال دی ہے نا آندے نے ذکر لنا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقال البیت المعمور مسجد فی السماء بحذاء الکعبۃ لو خر لخر علیہا. آقا فرماندے نے جڑا بیت المعمور ہے اے بیت اللہ دی چھت دے اتے بالکل برابر ہے اگر اتوں ڈگے تے او بیت اللہ دی چھت تے ڈگے گا. حضرت علی رضی اللہ تعالی عنہ دیکھو لو پوچھیا گیا انہوں نے بات کہی ہے ذرا غور کیجئے بیت المعمور بالکل بیت اللہ دی چھت دے اتے وے تے آقا بھی فرماندے نے بیت اللہ دی چھت جتھے آسمان تے سدھی ہے اوتھے ہی بیت المعمور ہے. پوری دنیا دا سینٹر جیڑا ہے وہ بیت اللہ ہے تے پوری دنیا دا سینٹر بیت المعمور ہے. آسمان دنیا دا آسمان دنیا دا سینٹر بیت المعمور ہے فرشتیاں دا حرم ہے. جس طرح بیت اللہ دی حرمت زمین تے اتے ہوئے اس طرح بیت المعمور دی حرمت جڑی آسمان تے اتے ہوئے وہ فرشتیاں دا کعبہ ہے وہ فرشتیاں دا حرم ہے. فرشتے وہ چی عبادت کر دینے. آقا فرما دینے میں آگے پھر گیا اللہ اللہ تے 3 پیالے منو پیش کیتے گئے ایک شراب دا ایک دودھ دا اللہ تے ایک شہد دا 3 پیالے پیش کیتے گئے. میں انہاں 3 پیالیاں دے وچوں پھر دودھ دا پیالہ پھڑ کے پی لینا وا. جگاں دے پیر فرماندے نے اگے سدرۃ المنتہا آ جاندا ہے جبریل آندا ہے محبوب جی ہن میرے جان دا اگے وس کوئی نہیں. آ ویکھ لے جتھے فرشتیاں دا سردار بس ہو گیا اس تو اگے گیا تے پوری انسانیت دا سردار گیا. سدرۃ المنتہا آقا فرماندے نے سدرہ دا معنی بیری ہے. اس بیری دے پتے ہاتھی دے کناں دے برابر نے. او دے بیر جڑے نے شام دے مٹکیاں جدے نے او دے وچوں 2 نہراں پیاں نکلدیاں نے 2 باطنی نے تے 2 ظاہری نے. اللہ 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 ظاہری فرات ہے اللہ اکبر کبیرہ ایک نیل ہے 2 نہراں مخفی نے. جگاں دے پیر فرماندے نے میں پھر اگے جانا اس دن اس رات اس جگہ تے جبریل نو میں اصلی حالت چ ویکھیا اللہ اللہ ایک ادوں ویکھیا سی
جدوں گارے ہرا چ جبریل میرے تے وحی لے کے آیا ادو جبریل دا ایک پر زمین ہے تے دوجا آسمان ہے. میں جبریل دی ہیبت ویکھ کے میرے جسم چ کپ کپی تاری ہو جاندی ہے. جدوں جبریل نے کہا اقرا او محبوبہ پڑھ, آقا فرماندے نے مانا بکارین, جبریل میں تے پڑھیا ہی نہیں. جبریل نے مینوں سینے نہ لا کے دبایا, میں اتھے بھی جبریل نو وینا, جبریل دا 600 پارے اللہ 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 سدرۃ المنتہا تے لے گئے نے جبریل. لیکن لوگوں سدرۃ المنتہا تے جبریل نو میں اسری حالت وینا اللہ اللہ اللہ. میرے بھائیو جگاں دے پیر اگے جاندے نے, آقا فرماندے نے میں اینا اگے پہنچ جانا لوہے محفوظ دے اندر جو کلمہ لکھ دیاں نے کلمہ دے لکھن دی آواز میرے کنا چ پہ رہی. سبحان تے 70,000 پردہ کتنے پردہ بولو کتنا اللہ نے تے میرے درمیان 70,000 پردہ. نبی علیہ السلام نے ڈائریکٹ اللہ نے دیکھیا نہیں. بعض لوگ آندے نے نبی علیہ السلام نے جا کے رب نو جفا ہی پا لیا. ایڈا جھوٹ ہے جی میں بلی نو آکھو اٹھ. حضرت اماں جی عائشہ صدیقہ قید رضی اللہ تعالی عنہا کتاب التوحید صحیح بخاری دی روایت ہے. اماں جی فرماندی نے جن نے کیا نبی نے اللہ نو دیکھیا انہیں بھی جھوٹ بولیا ہے. وما تدرکہ الابصار, کوئی اکھ کائنات دی ویکھ نہیں سکتی. حضرت عبداللہ بن عباس حضرت ابو ہریرہ کہنے لگے اللہ رسول تو معراج کی رات اللہ نے دیکھے, فرمایا وہ نور ہے میں کنے دیکھ سکتا وہ قیامت نو ویکھنا ہے تے جنتیاں ہی ویکھنا ہے نا انشاءاللہ. اللہ ہون گے نور دے پردے چکن گے, جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی. جگاں دے پیر فرماندے نے ملاقات ہوندی ہے تے اللہ کی آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا, آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا, نالے 7 آسماناں دی سیر کر جا, نالے اپنی دس دسا جا, ساڈی سن سنا جا. چھتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا. اوے جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں, دل دے باہر اندر ٹھا ٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے, اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے, ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی رات تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے, نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے, مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکاں آکھ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں. 70,000 پردہ اللہ کی آندے نے لاہوریو نیت دیر تو سی صدقے
خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں سبحان اللہ آقا فرماندے نے اللہ پاک نے مینوں 50 نمازاں دتیاں کول بلا کے جدوں کہ یار کو بندہ کول بلائے توبہ بتاؤ تے گھر تیرا اپنے دل وچ بول دے کیوں بھائی اس بات صاحب ہیں ہوئی دیندا نا تے آقا نو سب تو چنگا تحفہ کیڑا لگیا بولیا جی ذرا جیڑی تساں پڑھنی نہیں بولو تے صحیح کیڑی نماز کنیاں دی نمازاں دتیاں 50 وفرض اللہ علیہ 50 صلاۃ فی کل یوم ولیلۃ 50 نمازاں فرض کیتیاں لے کے 50 جدوں تھلے آئے نا تے تھلے موسیٰ نے ما فرض اللہ علی امتی کا تھوڑی امت اللہ نے کی فرض 50 نمازاں 50 ہی لے کہنے لگے ہاں جی 50 ہی لے فرمایا میرے بیلی تے من سلوہ کھا کے 2 ریہن پڑھ دینا 50 کی تو پڑھنے وہ پھیرا مارو پھیرا بجا 5 گھٹ نہیں ہے 45 لے کے فرمایا ہور پھیرا مارو چھی پھیرے دیاں 5 گئیاں تے 5 بولیا رہ گئیاں نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا ہو تے جڑے نہ 5 دھوکے نہ لگ دے ہاتھ باجی جاندے اور ایک حدیث ہے سنن نبی داؤد اللہ کہی دے اگر میرا محبوب آ جاتا میں 5 جو بھی کام کر دینا سن کیا بات حدیث لیکن آقا فرماندے نے موسیٰ جی مینوں ہن جاندیاں شرم آؤندی ہے اتوں آواز آئی سونے آن دی لوڑ کوئی نہیں تیری امت پڑھے گی 5 سواب 50 دی عطا کرانگا سبحان اللہ تیری امت کنیاں پڑھے گی اللہ اکبر کبیرہ آئیے کہ چلا میرے اللہ نے میرے محبوب نو 3 انعامات دیتے نے 5 نمازاں دتیاں نے دوسرے نمبر تے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں دتیاں نے سورہ بقرہ دیاں جیڑا بندہ رات نو بستر تے ساؤن لگیاں یہ سورہ بقرہ دیاں 2 آیتاں پڑھ لیندا ہے اللہ اس بندے نو اپنی ذمن دی چادر چ لپیٹ لیندے نے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں اللہ اکبر کبیرہ فرمایا لوگوں یہی آقا فرماتے نے من کرا فی لیلۃ کفتاہ ایک کافی نے 2 آیتاں سبحان اللہ اسے راتی جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ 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 پھر مینوں آیت الکرسی بھی دتی جاندی ہے اسی ہی رات میں لے کے نیچے آਉਣਾ وا اس تو اگے پھر وینا کیاں جبریل مینوں لے جاندا ہے جنت دی سیر کرا رہا ہے وینا کیاں ایک پاسیوں ایک آواز آ رہی ہے بڑی خوشبو آ رہی ہے میں وینا وا بڑی خوشبو آندی ہے بھائی میں کہا جبریل اے خوشبو اس محل چوں آ رہی ہے یہ محل کدا ہے سونیا فرعون دی نوکرانی او دا نام حضرت ماشطہ سی یہ ماشطہ دا محل ماشطہ نوکرانی سی نا تے فرعون دی بیٹی سی تے انہوں کنگھی کر رہی سی کنگھی کردیاں کنگھی زمین تے ڈگی تے کہتی ہے بسم اللہ وہ فرعون دی بیٹی آندی ہے اے کی آکھیا ہی فرمایا میں بسم اللہ کیا اپنے اللہ کا نام لیا انہیں کہا تیرا رب جڑا میرا ابا نہیں انہیں کہا نہیں میرا رب تو جڑا آسمان والا جن نے تیرے ابے نو بنایا جن نے تیرے باپ نو بنایا اللہ اللہ فرعون نو پتہ لگ جاندا ہے اس ظالم نے ایک کڑایا تیل دا تپاندا ہے
اس بی بی ماجدہ دے بچے نے. فرعون آندا بی بی اگر کوئی تیرے دل دی گل ہے تے او کر لے. آندی اماں جی ماجدہ آندیاں نے وے فرعون جدوں میرے بچیاں نو جلا لویں تے مینوں جلا لویں ساڈے ساریاں دیاں ہڈیاں اکو جگہ تے دفن کر دیں تاکہ قیامت دا دن ہوئے اللہ سانو اٹھائے گا اسی اے تے کہاں گے اللہ تیری توحید دی وجہ تو کرائے چ جل گئے. پہلا بچہ سٹیا جاندہ ہے دوسرا بچہ سٹیا جاندہ ہے اللہ اللہ ایک سارے بچے واری واری کر کے جلائے جاندے نے تے بی بی ماجدہ دے سینے نہ ایک بچہ لگا ہے جڑا جے دودھ پیندا ہے. بی بی ماجدہ اس بچے دی وجہ تو پیچھے ہٹیاں تے بچہ بول کے کی آندا یا اماں افتہیمی فإن عذاب الدنیا احون من عذاب الآخرہ. اماں پیچھے نہ ہٹ اس تیل تے کرائے چھال مار دے دنیا دا عذاب آخرت دے عذاب نالو ہلکا ہے. فرمایا جبریل اے محل و سما ماجدہ ہے جدے وچوں خوشبو دے حلے آ رہے. نبی علیہ السلام فرماندے نے میں تھوڑا جہا اگے گیا تے وینا حضرت ابراہیم علیہ السلام ملتے نے. حضرت عبداللہ لقیت ابراہیم لیلۃ اسریہ فقال یا محمد اقرأ امتک من السلام. فرمایا میرے محبوب اپنی امت نو میرا سلام کیا جے. حضرت ابراہیم وَأُخْبِرُكُمْ أَنَّ الْجَنَّةَ طَيِّبَةُ التُّرْبَةِ عُذْبَةُ الْمَاءِ وَإِنَّهَا كَيْآنٌ غِرَاسُهَا سُبْحَانَ اللَّهِ وَالْحَمْدُ لِلَّهِ وَلَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ. اپنی امت دے لوگاں نو کیا جے جنت دا پانی بڑا میٹھا ہے او دی زمین بالکل ہموار ہے بالکل چٹجل میدان ہے تے اپنی امت دے لوگاں نو کیا جے اس ویلی زمین چ درخت لان. ہن درخت کیویں لگنا ہے انہاں نے کہا سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اپنی امت نو کیا جے پڑھن سبحان اللہ ایک درخت ہے الحمدللہ دو درخت ہے لا الہ تین درخت ہے اللہ اکبر چار ہے. اپنی امت دے لوگاں نو کیا جے کلمے پڑھن جڑا 100 دفعہ پڑھے گا 400 درخت جنت چ پکا ہو جائے. نبی علیہ السلام فرماندے نے اگے جانا کچھ لوگ نے جنہاں نو تانبے دے نو نے تے اپنے چہرے تو ماس پہ لاندے نے ہاؤلائی الذین یاکلون لحوم الناس ویکؤون من اغراضہم آراسہم. فرمایا اس طرح نوانا اپنے چہرے تو ماس لاندے نے گوشت پہ کھاندے نے. ایک کون لوگ نے جبریل نو آقا پوچھتے نے فرمایا سونیا تیری امت دے لوگ او نے جڑے غیبتاں کردے سن. اس تو اگے ویکھیا معراج دی رات کچھ لوگ ایسے میں جنہاں دے ہونٹ جہنم دیاں اگ دیاں کینچیاں نہ کٹے جا رہے نے. سونے ایک کون لوگ نے فرمایا ہاؤلائی خطباء من امتک یامرون الناس بالبر وینسون انفسہم وہم یتلون الکتاب فلا تاکلون. اے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نو نیکی دی دعوت دیندے سن آپ عمل کردے ہی نہیں سن. او مولوی جڑے خود عمل نہیں سن لوکاں نو آندے نماز پڑھو آپ پڑھ دے نہیں سن بولتے لوگوں نے آدھے روزے رکھو آپ رکھ نہیں سن. اگو رمضان آ رہا کئی مولویوں نے روزے نہیں رکھے. صحیح گل جی گجرال ایک مولوی صاحب نا میں اتنے قدس مسجد سی اتنے جمعہ پڑھانا سا سامنے بریلویاں دی مسجد سی. وہ مولوی صاحب جا کے نا جمعہ پڑھا کے ویڑے چ بہ کے روٹی کھان لگ پے. وہ منڈا کو نال پتنگ اڈان ڈیا سی وہ ڈور کتے اگے ڈگی وہ لگا پھڑن تے مولوی ویڑے چ بہ کے روٹی پیا کھائے. منڈا بھی وہ شرارتی سے انہیں سپیکر کھول کے آخیا رات دے ضروری لان سنا روزہ کھول لو. وہ بندے آ کے نا وہ تونچ چھڈن لگ پے. انہوں نے کہا بندے دیا پترا کو مذاق کرن دے. انہیں کہا جی میں اعلان اس واسطے کیتا مولوی نے کھول لیا تو یہ بھی کھول لو. کئی مولوی نہیں رکھ دے. اللہ اکبر کبیرہ جگاں دے پیر فرماندے نے میں ایک قوم دے کولوں گزرنا وا اللہ اللہ اللہ. کچھ لوگ ایسے نے جنہاں دے کول میں گزرنا وا تے آقا علیہ السلام فرماندے نے
انہاں دے کچھ لوگ ایسے نے جڑے اپنا گوشت کٹ کٹ کے آپ ہی کھاندے نے پے. پوچھا کون لوگ نے؟ فرمایا تام کردے سن لوکاں دے. فرمایا کچھ لوگاں دے کولوں دی میں گزرنا وا. اللہ اللہ انہاں دے ہونٹ جڑے نے اونٹاں دے برابر نے، وڈے وڈے ہونٹ نے. میں پوچھیا جبریل کون نے؟ فرمایا او لوگ نے جڑے یتیماں دا مال کھاندے سن. کچھ لوگاں دے کولوں دی گزرنا وا، انہاں دے وڈے وڈے ٹھڈ نے، بڑے بڑے ہیکل جسم نے، انہاں دے پیٹاں دے اندر سب چل رہے نے. میں پوچھیا جبریل کون نے؟ فرمایا تیری امت دے سود خور نے. تے کئی لوگ ایسے نے جنہاں دے سر دو پتھراں چ رکھ کے کچلے جا رہے. تھلے پتھر رکھیا فرشتیاں نے، یہ کتے رکھے. فرشتے سر کچل رہے. جبریل اے کون لوگ نے جنہاں نوں سلام؟ فرمایا سونیا انہاں دے سر نہ فرضی نمازاں دے وقت پہاڑے ہو جاندے. تے کچھ لوگ ایسے نے سڑیا تے بدبودار گوشت کھاندے نے. چنگا گوشت چھڈ کے بدبودار گوشت کھاندے نے. او جبریل چنگا تے صاف ستھرا گوشت پیا، ایک گندا تے بدبودار گوشت کیوں کھا رہے نے؟ سونیا تیری امت دے زانی نے جڑے اپنیاں بیویاں نو چھڈ کے غیراں کول راتاں گزار دے سن. کچھ لوگ اگے ویکھیا تندور ٹیپ ایک چیز ہے، او دا اتوں جڑا منہ ہے تنگ ہے تھلیوں کھلا ہے. لوکاں نو پھڑ پھڑ کے فرشتے انہاں لوکاں نو پھڑ کے تندور چ سٹ دے نے، یہ جل دے نے پے عورتاں تے مرد. پوچھیا جبریل اے کون لوگ نے؟ فرمایا تیری امت دے زانی نے، اللہ انہاں نو عذاب دے رہا ہے. اے تنگ اتوں منہ ہے تے تھلیوں کھلا ہے، انہاں زانیاں نو اس تندور دے اندر سٹ کے تے جلایا جا رہا ہے. اللہ تے کئیاں لوکاں نو ویکھیا انہاں دے کپڑیاں نو اگے پیچھے پہ وند لگے نے. اللہ اکبر تے او گھاس کھا رہے نے جہنم دی اگ دی. پوچھیا جبریل پوچھتے نے، آقا پوچھتے نے جبریل اے کون لوگ نے جڑے جہنم دی اگ دی گھاس کھا رہے نے؟ فرمایا سونیا تیری امت دے او لوگ نے جڑے اپنے مالا دیاں زکاتاں نہیں سن دیندے. میرے بھائیو سارے مناظر ویکھ کے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جدوں نیچے آوندے نے، آقا علیہ الصلوۃ والسلام واپس آوندے نے، تھوڑے جے رات دے اندر آپ بیٹھے نے، مشرکین مکہ آوندے نے، آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اج بڑا پریشان لگنا ہے. آقا پریشان کیوں نے؟ اگر میں مکے والیاں نوں دسیا حرم تو لگ کے اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا، اے نہ مننا کوئی نہیں، اے تے اگے ہی مینوں نہیں من دے. لیکن آقا علیہ السلام ابو جہل آندا ہے کوئی نویں گل اج لے کے آیا ہے. آقا فرماندے نے ہاں ہاں میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا. ابو جہل نے مکے دے سارے مشکنڈے کٹھے کر لے، سارے کافر بے ایمان کٹھے کر لے، کہن لگے ہوئے آؤ نا جلدی آؤ، محمد نویں گل پیا دسدا ہے. میں حرم تو اقصا گیا، 40 راتاں دا سفر ہے، اے رات دے تھوڑے جے حصے وچ کیویں ٹر گیا ہے، پھر 7 آسماناں دی سیر کر کے آیا ہے. سارے مکے دے چودھری کٹھے ہو گئے، آندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو آنا میں اقصا ویکھ کے آیا، 10 اقصا دے بوئے کنے نے، اقصا دے روشن دان کنے نے، اقصا دیاں باریاں کنیاں نے. میرے آقا پریشان ہو گئے. عرشاں تو آواز آندی ہے جبریل جلدی جا پوری اقصا چک کے میرے پیغمبر دے سامنے رکھ دے. میرے نبی نو کہو اقصا دیاں باریاں ویکھی جاؤ تے نہ کافراں نو دسی جاؤ. سبحان. ابو جہل نے جا کے نا ابو بکر نو کہا ابو بکر ایک یار کو بندہ کہے رضی اللہ تعالی کہ میں حرم تو اقصا گیا تے اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا. حضرت مولانا شمسان رحمہ اللہ فرماتے ہیں اجے کنڈی ہلدی سی پئی تے آقا اپنے بستر کے لیا تے تو مننا. ابو بکر آندے نے کیا کہ نہیں؟
اے تیرا یار محمد آندا صلی اللہ علیہ وسلم. فرمایا ابو جہل جے میرا یار محمد آندا ہے وہ حق آندا ہے، سچ آندا ہے، پاک آندا ہے، لا شک آندا ہے. یہ نہیں کیا میں پوچھ کے دس رہا. چھٹے آسمان تے جدو آئے نا جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلے کہ تصدیق کون کرے گا؟ فرمایا کہ تصدیق تیرا یار ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی. اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ. بالغ العلا بکمالہ، کہہ دیو آخری شعر سن لو گل مقامہ. بالغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقد بمثالہ بلغ العلا بکمالہ ہوا حامد و محمد صلی اللہ ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا امجد ہوا احمد ہوا مرشد ہوا ارشد. اللہ اللہ وہ بشیر بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ قسیم بھی وہ جسیم بھی. بلغ العلا بکمالہ، ہاں وہ بشیر بھی وہ نذیر بھی وہی اپنی آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ عرش پہ مسیر بھی اسے خود بلا کے خدا ملا ادے کیا دیا اسے قلعہ کیا ملا اسے خود بلا کے خدا ملا اسے کیا دیا اسے کیا ملا جو دیا دیا جو ملا ملا. بلغ العلا بکمالہ. وآخر دعوانا لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فإن خير الحديث كتاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سامعین محترم، ساڈا الحمدللہ تیسری فرسٹ فلور تو اتلی منزل تے انشاءاللہ ٹائل لگن دے بالکل قریب قریب ہے اور انشاءاللہ تعالی کوشش ساڈی ہے چلو واش روم رمضان تو پہلے چالو ہو جائیں. واش روم انشاءاللہ تعالی کوشش ہے ساڈی کہ نیچے بھی فرسٹ اور دوسرے فلور دے واش روم جڑے وہ تیار ہو جائے. باقی انشاءاللہ تعالی باریاں نے یہ تے انشاءاللہ ساڑھے علی بھائی نے اور اس طرح اور بھی ساڑھے دوست نے. اللہ سب دے رزق مال و جان چلا برکات نہ تو لہذا ہفتے دا جڑا ہے ساڑھا مزدوری تو علاوہ ساڑھا کچھ سیمٹ کدی اٹا کدی کوئی چیز مثلاً جڑا مکمل خرچہ 3-4 لاکھ کے قریب جڑا پہنچ جاتا ہے ہفتے دے اندر 4 تو اتنے پہنچ جائے. تو لہذا چلو مٹیریل نہیں تے مزدوری تے دینی چاہیے اور یہ بھی تھوڑا بہت بڑا یعنی کہ صدقہ جاری ہے کہ تھوڑے نام دی ایک ٹائل بھی لگ گئی ایک کٹ لگ گئی وہ بھی تھوڑے واسطے صدقہ جاری ہے. کیوں جی میاں صاحب؟ تو لہذا 50,000 روپیہ میرے ایک دوست نے انہوں نے دیتا ہے. اللہ انہوں نے رزق مال و جان چ برکات نازل فرمائے
اور انہاں دیاں کلی پریشانیاں اللہ دور فرمائے. اللہ انہاں دی غیب دے خزانیاں چو وافر مقدار چ اللہ حلال رزق دے. 10,000 روپیہ اپنا حاجی مشتاق صاحب دی بہو انہاں دی باجی شبانہ صاحبہ انہاں دی بہو نے سعودی عرب تو انہاں 10,000 روپیہ بھیجیا ہے. اور انہاں دے بیٹے امیر معاویہ واسطے دعا کرو اللہ اس بیٹے دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور اس میری بہن نو اللہ او دے دکھاں نو سکھاں چ بدلے. اور انہاں دے خامد جڑے نے بھائی ندیم صاحب اللہ انہاں دے رزق مالو جان چلا برکات نازل فرمائے. بیان ہی اس طرح ہی میرے کچھ دوست نے ساڈے بھائی ندیم صاحب ابو ظبی تو اس طرح بھائی عدنان صاحب قطر تو وہ مرد مجاہد جدوں دا مرکز بنتا ہے نا وہ جنہ بھی کوشش کر کے وہ حصہ اپنا جڑا ہے الحمدللہ وہ پا رہے. اللہ تعالیٰ اس میرے بھائی عدنان دے رزق مال اللہ برکات نازل فرمائے اور وہ دی وائف نو میری بہن نو اللہ صحت عطا فرمائے. وہ دے بچیاں نو اللہ دیندار بنائے. وہ دے والدین نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے اور وہ دے رزق مال چ اللہ برکات نازل فرمائے. بھائی عدنان صاحب واسطے آمین اونچی قبول کرے. تو اس طرح ساڈے بھائی عبد الخالق صاحب نے ماشاءاللہ کی نام ہے تھوڑا عمران صاحب نے 10,000 روپیہ دیتا ہے. اللہ تعالیٰ انہاں دا یہ 10,000 دینا اپنی بارگاہ چ قبول فرمائے. لے 10,000 بھی دیو 5,000 بھی دیو. بیاہ نہ کرو ویکھیا نہ کرو کچھ نہ کچھ دیو صحیح. اٹھو یہ جڑی مزدوری ہے نا 1,10,15,000 روپیہ حاجی ایوب صاحب دے گھروں پیسے آئے نے ڈی ایچ اے 10,000 روپیہ آیا ہے. حاجی ایوب صاحب ساڈی مسجد دے نمازی سن. اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے. ایک بھائی نے سیمنٹ واسطے 10,000 روپیہ دیتا ہے. اللہ اپنی بارگاہ قبول فرمائے. انشاءاللہ اس طرح اگر مزدوری دے پیسے ہی ہر جمعے پورے ہو جانا تو میرا ذہن آتا ہے انشاءاللہ ساڈا کام کدی رکے گا نہیں. اچھی بولو انشاءاللہ. ہن ویکھ لو تسی آپ اتے جا کے ویکھیا کرو کتنا کام ہو رہا ہے. الحمدللہ اسی بیٹھے نہیں کم از کم 8-10 مستری لگے نے تے کام دھڑا دھڑ کر رہے ہیں. 4.5 لاکھ روپیہ مینار والے نوں مزدوری چلی گئی تو کتوں گئی وہ اتوں ہی گئی. سامان تو علاوہ جڑیاں اٹاں لگیاں نے یا سامان لگتا ہے اس تو علاوہ ایک مینار دا خرچہ کم از کم 25 تو 26 لاکھ روپیہ 30 لاکھ روپیہ ایک مینار. 2 بڑھنے نے 60 لاکھ روپیہ تو میناراں دا. تو لہٰذا یہ اللہ ہی انہوں چلائی جاندہ ہے. میرے کوئی وس نہیں نہ میں اپنا کمال سمجھنا ہوں نہ کوئی گل. یہ رب پتہ نہیں کتھوں دے رہا ہے کیویں دے رہا ہے. اللہ تعالیٰ تھوڑا دینا قبول فرمائے. ہن کوئی ساتھی ہے نے جڑے 1,000 روپیہ ہی سمجھ کے دین مرکز دے اندر 2,000 بولو اونچی لیاؤ. اللہ تھوڑا دینا قبول فرمائے. انہیں ساتھی ہو اگر تسی ہر جمعے 1,000 روپیہ دیو نا میں گل کرنا ہے 5,000 10,000 اس تو ہٹ کے تو میرا ذہن آتا ہے مزدوری چھڈ کے نال مٹیریل دے پیسے بھی پورے ہوندے جاندے. بھائی ریاض صاحب ماشاءاللہ یہ 3,000 مہانہ بھی دے دے رہے. اللہ تعالیٰ انہاں نوں صحت دے تے 2,000 روپیہ ہون بھی انہاں دیتا ہے. اللہ تعالیٰ انہاں دا دینا قبول فرمائے. کوئی ہور ساتھی بھی ہے انہوں پتا میں اصرار نہیں کرنا جنہوں رب نے اٹھانا ہے وہ نہیں اٹھنا ہے تے جنہوں رب نے نہیں اٹھانا نہیں توفیق دینی انہیں اٹھنا ہی نہیں. پاویں دی جیب پے ہے نہ بھی بھری ہو تے دیندا تے وہی ہے نا جدا مال رب نو سب تو زیادہ پسند ہو تے او دا پیسہ اللہ اپنے گھر چ لواندا ہے. اس واسطے میرے بھائیو تواڈے ساریاں دا مال جڑا ہے حلال ہی ہے. اللہ تعالیٰ اس مال چ برکتاں پائے. اگلا جمعہ انشاءاللہ تعالیٰ میں زکوٰۃ دے موضوع تے پڑھانا ہے کیونکہ زکوٰۃ دا ہی مہینہ ہے تے زکوٰۃ دے موضوع تے ہی پڑھانا ہے. ماشاءاللہ لیاؤ اور بھی کوئی ساتھی ہے لے آؤ کوئی مسئلہ نہیں ڈرنا نہیں چاہیے. دارالعلوم محمدیہ اہل حدیث ریلوے لوکو ورکشاپ مغل پورا اوتھے 13 مارچ بروز اتوار عصر تو عشاء تک ایک تقریر بخاری ہو رہی ہے جس کے اندر ارشاد اللہ قصری صاحب ساری جماعت کے بزرگ عالم دین نے استاد العلماء تشریف لے آ رہے ہیں. مولانا عبدالرحمان زیاد صاحب عبداللہ رفیق صاحب یعقوب شیخ صاحب اور دیگر علماء تشریف لے آ رہے ہیں.
مولانا قاری مصطفیٰ صادق صاحب مرکز رضوان اہل حدیث اتنے تقریب بخاری 12 مارچ کل رات ہو رہی ہے. عبداللہ ناصر رحمانی صاحب تشریف لے آ رہے ہیں. انشاءاللہ درس بخاری تو بعد فوراً انشاءاللہ میری تقریر ہوئے گی. پھر طیب الرحمان زیدی صاحب قاری صاحب میر محمدی صاحب وہ بھی تشریف لے آ رہے ہیں. ایک ساتھی نے کال کی سی جنازے واسطے, کچھ ساتھی اتنے آئے, انہوں کی والدہ فوت ہوئی ہے. وہ آدھے میرے ابو کہ میرے چاچو سعودیہ تو آئے, باہروں آئے, جنازہ نہیں پڑھ سکے. تو نوجوان نے جمعہ اتنے پڑھتے ہیں کہ جمعے تو بعد انشاءاللہ غائبانہ نماز جنازہ میں پڑھاواں گا. پھر ایک دوست نے وزیر آباد انہوں نے بھائی فوت ہوئے نے. اللہ تعالیٰ جنہ جنہ دے عزیز و اقارب چلے گی اللہ سب دی بخشش فرما. اللہ انہاں سارے دا اللہ تعاون کرنا قبول فرما. اللہ جنہ نہیں کیتا اللہ انہاں دا بھی قبول فرما. اللہ میریاں ماما بہناں ماشاءاللہ کئیاں بہناں نے اپنے کڑے لا کے دیتے, زیور لا کے دیتے اس مرکز کے اندر. اللہ جنیاں میریاں ماما بہناں تعاون کردیاں نے اللہ انہاں دا تعاون کرنا بھی قبول فرما. ساڈے ملک ساجد صاحب نے کرسیاں دے جڑے بزرگ بیٹھے نے اللہ انہاں سارے نو شفا عطا فرما. ملک ساجد صاحب تشریف لے ہوندے نے, انہاں دے بیٹے ماشاءاللہ انجینئر نے بھائی علی صاحب. اللہ تعالیٰ وہ دی جوانی چ اللہ وہ دے رزق چ اللہ برکت عطا فرمائے. ملک صاحب نو اللہ صحت عطا فرمائے. ساڈے بھائی عبد المنان صاحب نو بھی اللہ صحت عطا فرمائے. اے میرا بھائی سعید ہے, یہ بڑا میرا پرانا یار ہے سعید, یہ جہانیاں تو تشریف لے آیا, جہانیاں منڈی تو, جہانیاں بائی پاس دا گھر ہے. جدوں میں ادھر جانا ہونا سر یہ کو ٹھہرنا ہونا ہاں پروگرام تے جانا. اللہ تعالیٰ یہ کاروبار چ برکت عطا. ہاں جی جی ہے شیرازی شادی ہے 27 تاریخ نو تے نوجوان یہ سارے ساتھی اپنے زکات فنڈ چو تعاون کر دیا جی. یہ ہمشیرہ دی شادی ہے, اللہ تعالیٰ عمل دی توفیق دے. واہ ساڈے بھائی اشفاق صاحب تشریف لے آئے نے, اللہ تعالیٰ انہاں دے رزق مال و جان چ بھی برکات نازل فرمائے. اس طرح حاجی رمضان صاحب, بھائی ظہور صاحب, ساڈے حاجی عباس صاحب, اس طرح دیگر رفقا ساڈے میاں عبدالحفیظ صاحب دی والدہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے. جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دی بخشش فرمائے. اور اس مرکز دی بنیاد رکھن والی میری اہلیہ محترمہ اللہ دی قبر نو بھی جنت دی کیاری بنا. بھائی عبدالحفیظ صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. اللہ جتھے دونوں بہن بھائی لیٹے نے انہاں دی قبراں نو اپنے نور نال منور فرما. ساڈے بھائی عبد المنان صاحب دی محنتاں کوششاں کاوشاں اللہ قبول فرما. اور انہاں دی امی میری ساس صاحبہ دی قبر نو جنت دی کیاری بنا. بھائی مرتضیٰ دی والدہ نو اللہ صحت عطا فرما. اور جنہ دے والدین بیمار نے اللہ شفاواں عطا فرما. ربنا تقبل منا انک